اے میرے محبوب تیرے رب نے فیصلہ کر دیتا ہے. فیصلہ کس نے کیتا؟ فیصلہ کس نے کیتا؟ بولو رب نے. کس نے؟ رب نے. اچھا ہر انسان دا فیصلہ او غلط ہو سکتا ہے, رب رحمان دا فیصلہ غلط, بولو رب رحمان دا فیصلہ غلط نہیں ہو سکتا. اچھا اور اس تو علاوہ دنیا دی ہر عدالت دا فیصلہ چیلنج بھی ہو ویندا. سیشن جج نے فیصلہ کیتا, بندہ جا کے ہائی کورٹ اندر اپیل کر دے وے, ہو سکتا ہے وہ پہلا فیصلہ خارج ہو جاوے, دوجا رعایت والا فیصلہ مل جائے. ہائی کورٹ کا فیصلہ سپریم کورٹ والے ختم کر سکتے ہیں, سپریم کورٹ آپ اپنا فیصلہ دوبارہ تبدیل کر سکتی ہے, لیکن لا تبدیل لکلمات اللہ, کائنات اندر مخلوق کا فیصلہ بدل سکتا ہے, خالق کا فیصلہ تبدیل بولو نہیں ہو سکتا. رب ذوالجلال نے فیصلہ کیا کیتا ہے؟ اللہ تعبدوا الا ایاہ, کہ رب تو سوا کسی دی عبادت نہیں کرنی. اچھا قاری صاحب بیٹھے نے, انہاں کو پوچھو ذرا, قرآن مقدس کے اندر کئی آیتاں نکیاں نکیاں بھی ہیں, بالکل ایک دو حرفاں ہوتے ہیں وہ مشتمل نے. اللہ تعالیٰ اگر چاہتا نا تو اس ایک آیت اندر جڑی دو گلاں جوڑ کے اللہ فرمائیاں نے. پہلا اے کہ رب تو سوا کسی دی عبادت نہیں کرنی, اور دوسرا کی ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا, والدین دے نال ماں پیو دے نال حسن سلوک کرنا ہے. حالانکہ رب اگر چاہتا تے آیتاں نکھیڑ چھڑدا, ماں پیو دے احترام دی گل وکری آیت اندر ہوندی, اپنی عبادت دی گل وکری آیت اندر ہوندی, لیکن نہ میرے رب نے آیتاں نو الگ نہیں کیتا, ایکو آیت اندر اے دوویں حکم جوڑ کے تے دسیا اے بندے یاد رکھ لے, جویں رب نو سجدہ کر کے انسان عزت والا بن ویندا ہے, انج ماں باپ دی خدمت کر کے بھی انسان عزت والا بن ویندا. اور جتنے بھی رشتے نے کائنات اندر, ان سارے وچوں سب تو زیادہ قریبی رشتہ ماں تے باپ دا ہوندا ہے, سب تو زیادہ. اور باقی جتنے بھی رشتے نے وہ سارے ماں اور باپ دی وجہ تو بندے نے. چاچو بندا ہے تے باپ دی وجہ تو, پھپھی بندی ہے باپ دی وجہ تو, دادا دادی باپ دی وجہ تو, خالہ ماں دی وجہ تو, ماموں ماں دی وجہ تو, نانا نانی ماں دی وجہ تو, باقی سارے جتنے بھی رشتے نے. آئیے دوستانے گرامی قدر, ہر رشتہ ملتا ہے انسان نو ماں تے باپ دے تعلق دے نال, انہاں دے حوالے دے نال. ایدے تو پتہ چلیا کہ سب تو قریبی رشتہ, سب تو زیادہ انسان دا مقدم رشتہ والدین دا رشتہ ہے. اے وجہ دوستانے گرامی قدر, اللہ کریم نے جدو نماز دا طریقہ دسیا ہے, اللہ دے سونے محبوب نے سانو نماز دا طریقہ سکھایا ہے. ہر نمازی نماز دی حالت اندر اللہ دی بارگاہ دے وچوں دعا منگدا ہے, تے کہندا ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ربنا اغفر لی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. دوستانے گرامی قدر, بندہ کہندا ہے یا اللہ مینوں بھی معاف فرما دے, ربنا اغفر لی ولوالدی. سب تو پہلے انسان اپنے ماں پیو واسطے دعا کردا ہے. نماز اللہ تعالی دی خاص عبادت ہے, او دے اندر ہور کسے نو شریک نہیں کیتا جا سکدا, لیکن میرے رب نے نماز دے اندر بھی تیرے میرے کولوں ماں باپ واسطے دعاواں منگوا کے دسیا ہے. اے کائنات والیو, سارے رشتے تے سارے تعلق باپ اندر نے, ماں تے پیو دا رشتہ پہلے ہوندا ہے. لیکن دوستانے گرامی قدر, آج اسی لوگ اگر یاد رکھ لویے کہ یاراں دوستاں دے نال بیٹھ کے انہاں نال گپ شپ کر کے مینوں زیادہ سکون ملدا ہے, تیرا میرا ایمان کمزور ہوے تے تاں وجیاں سوچاں ہونیاں نے. جنہاں دا ایمان طاقت والا ہوے او اے گل یاد رکھدے نے
اے چٹھی داڑی والا باپ چند دنوں دا مہمان ہے، اے چٹھیاں والا والی ماں چند دنوں دی مہمان ہے۔ آج میں اگر اتنا بدتمیزی کراں گا، متھے تے وٹ پا کے بولاں گا، آج اگر میں اکھڑ کے جواب دیواں گا، اگر میں غصے نال بولاں گا، کل جدوں اے چھاں سر تو ٹر جائے گی، اس میں پچھتان دا کوئی فائدہ نہیں ہوے گا۔ اللہ دی قسم میں کتنے بندیاں نو آپ روندے ویکھے آئے، آنسو بہانے ویکھے آئے، آدھے نے مولانا صاحب علامہ صاحب جدوں ماں باپ زندہ سے اس میں انہاں دی قدر دا نہیں پتا، ہن پتہ لگا اے کیڑے رحمتاں والے نے۔ اس واسطے علماء کرام نے فرمایا اگلے جہان دی سب تو بڑی دولت، اگلے جہان دی سب تو بڑی رحمت ساڈے آقا کریم دی ذات ہے، نبیاں دے تاجدار امام الانبیاء دی ذات ہے، اور اس جہان دی سب تو بڑی دولت انسان دے کو انسان دے ماں تے باپ نے، والدین نے۔ لیکن دوستان گرامی قدر اج اے ساڈے کول اگر جنہ کولے تے متا موجود ہے والد دی شکل دے اندر یا والدہ دی شکل دے اندر، سانو قدر کرن دی لوڑ ہے۔ کل جدوں اے رحمتاں والے قبراں دے اندر جا کے ڈیرا لگا لون گے، پھر اودے تو بعد کدوں اے واپس نہیں آن گے، پھر ماں دی شکل نو ویکھن لو بندہ ترسدا پیا ہوے گا، پھر باپ دی شکل نو ویکھن لئی انسان ترسدا پیا ہوے گا، کاش ایک واری میرا باپ آ جاوے جفی پا لوے۔ عیداں تے شب رات آیا سب لوگ گرانو آئے پر او نہیں آئے محمد بخشا جڑے آپ ہتھی دفنائے۔ میرے بھائیو خدا دی قسم ہے جدوں والد قبر دے حوالے ہو جائے، ماں جدوں قبر اندر جا کے ڈیرا لگا لوے، پتر دھیاں گھر وچ موجود ہوندے نے، توترے پوترے گھر میں بیٹھے ہوندے نے، پر جدوں حق اللہ ہوندا انسان رات نو اپنی چل پائی تے لیٹے ہوئے، ذہن دی فرقی بچپن دی طرف چلی جاوے، او ماں دی مٹھی مٹھی بولی کناں دے اندر آندی ہے، باپ دیاں سونیاں نصیحتاں کان وچ آندیاں نے، بندے دا دل روندا تے گلاندا ہے، لیکن ہن او یاداں باقی رہ جان گیاں، ہن نہ ماں نے واپس آنا ہے نہ باپ نے واپس آنا ہے۔ اس واسطے تے کھڑی شریف دا بادشاہ بولیا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ بولے تے فرمایا صدا نہ باغی بولے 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 تے صدا نہ باغ بہارا صدا نہ مابو حسین جوانے تے صدا نہ سنگت یارا اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے تے کوئی جاوے، کس کی مجال محمد بخشا اتھے پکا ڈیرا لاوے۔ کسے انسان دے بس وچ نہیں کہ وہ گئے ہوئے بندے نو واپس لے کے آوے، یہ رب دا اصول ہے۔ اس واسطے میرے کریم خالق و مالک نے آج تن تے میں نے یاد کرا چھڑیا، اے انسان غفلت چو باہر نکل، انہا رحمت دیاں پیکرانوں یاد کر لے۔ لیکن میرے بھائی چونکہ اج اسیں محمد بشیر اونا دے اسال ثواب واسطے حاضر ہیں جنہ والد دے اعتبار نال بھی زندگی گزاری ہے، تو میں والد دے حقوق اور اونا دے احترام دے حوالے نہ بھی گل کراں۔ عموماً پتہ کیا ہوندا ساڑھے معاشرے دے اندر ساڑھیاں محفل اندر ماں دی شان نو صرف بیان کیتا ویندا ہے، انہیں ہوندا کہ نہیں؟ نعت خانہ نے کلام یاد کیتے انہیں ماں دی شان، اور عموماً حدیثاں بھی اسی وہ بیان کر دے ہیں، لیکن میرے بھائی اے نہیں سمجھنا کہ صرف ماں نو رب نے شان والا بنایا، جس رب نے ماں نو شان والا بنایا اس سے رب نے باپ نو بھی احترام والا بنایا۔
ماں چونکہ نرم دل ہوندی ہے نا تے اس وجہ تو اولاد اتے کوئی دکھ آوے کوئی مصیبت آوے تے او دے اتھرو سن باہر دس ویندے نے لیکن اے نہیں سمجھنا کہ باپ نو اولاد دی کوئی چھک نہیں ہوندی یا کوئی انہوں پیار نہیں ہوندا او چونکہ مرد ہوندا اس اپنے آپ نو مضبوط رکھنا ہوندا او دے اتھرو تین تے من اکھاں وچوں ڈگدے باہر نظر نہیں ہوندے او دے اتھرو او دے دل اتے ڈگدے پے ہوندے نے اس واسطے دوستان گرامی قدر جس رب نے ماں نو شان والا بنایا اس رب دے محبوب نے باپ نو بھی شان والا بنایا ہے ہر رشتے دیاں اپنی اپنی شاناں تے اپنے اپنے مقام نے اس واسطے سارے بزرگ فرما گئے نے کہ باپ مرے سر ننگا ہووے ویر مرے کن خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اے باپ ایسا گھنا درخت ہے جڑا آپ دھوپ وچ سڑدا ہے اولاد نو چھاواں عطا کردا ہے انہوں سایہ دیندا ہے دوستان گرامی قدر اللہ تعالیٰ نے ان عزت والے رشتیاں دے اندر جتنا خلوص رکھیا ہے جتنا پیار رکھیا ہے تسی آپ تجربہ کر کے دیکھ لینا جدو ماں یا باپ بڑھے ہو جاویں رات نو انہاں دی نیندر گھٹ ویندی ہے ادھی رات دے ویلے بھی اگر انہاں دی اکھ کھلدی ہے دعا منگدے نے اپنے واسطے دعا بعد وچ منگدے نے اپنی اولاد واسطے دعا پہلے منگدے اس واسطے دوستان گرامی قدر اج دا نوجوان جڑا نوکری تے لگ جاوے ملازمت تے چلا جائے چار آنے کمان لگ پوے او بڈھے ماں پیو نو سمجھدا کوئی نہیں کئی باری اسی سنے آئے جدوں ماں پیو گل کرن لگدے نے پتر جوان کہندا ابا تو چپ کر جا تین کوئی نہیں سمجھ اما تو چپ کر جا تین سمجھ نہیں آوے گی اے ہن نویں زمانے دی گلاں نے میں آکھیا کردا اوے بدبختا تو ہن کہندا پیا انو کہ تین کوئی سمجھ نہیں ہے اے تے اس ویلے بھی تیری گل سمجھ لیندی ہے جدوں تو اجے بولنا بھی کوئی نہیں سکھیا تیری زبان اجے حرکت کوئی نہیں کر دی اجے تو ماما بابا ایک صرف اے دو لفظ بولے آن تیری ماں نو پتہ لگ ویندا ہے ہن میرے پتر نو پانی پین دی لوڑ ہے ہن میرے بچے نو پیاس لگی ہے ہن انو بھوک لگی ہوئی ہے اے تے اس ویلے بھی تیریاں گلاں سمجھدے سن جدوں زمانے نو تیرے اشاریاں دا پتہ کوئی نہیں لگدا ہن جدوں اے بڈھے ہو گئے نے اپنی زبان دی تیزی تو انہاں اُتے چلانا ہے آئیے دوستان گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر ایک جوان آیا سونی چڑھدی جوانی والا حضور دا صحابی ہے اللہ دے نبی دی بارگاہ دے اندر آ کے عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک گھر دی گل کرنا چاہنا اپنا ذاتی ایک قصہ پیش کرنا چاہنا میرے آقا دے غلامو ذرا توجہ نہ سننا سرکار نے فرمایا اے میرے صحابی دستے سی کے گل کرنا چاہنا ہے عرض کردا یا رسول اللہ میں تہاڈے سامنے جوان بندہ بیٹھا ہاں اجے میری شادی کوئی نہیں آئی اجے میں مکان بھی بنانے نے اجے میں شادی بھی کرنی ہے بڑیاں میریاں ضرورتاں پیاں نے میں جڑی کمائی کر کے لے کے آنا میرا بڈھا باپ اودے وچوں میری اجازت تو بنا خرچہ کر چھڈدا ہے میں اجے بڑیاں لوڑاں نے یا رسول اللہ میرے ابے نو بلا کے سمجھاؤ تے صحیح اپنے پتر دے پیسے وچوں خرچہ نہ کیتا کر خدا دی قسم انصاف والے آقا ایک بندے دی گل سن کے فیصلہ نہیں سن کر دے سرکار نے صحابی نو فرمایا جائے دے باپ نو بلا کے لیا او دی بھی گل سنیے دوہاں دی گل سن کے دے تو بعد فیصلہ کیتا جائے گا میرے بھائیو اس محفل پاک اندر آنے والے ہو سرکار دا صحابی جدو گیا ہے جا کے بڈھے باپ دے دروازے تے دستک دیتی ہے آخیا تینو رب دا یار بلا رہا ہے اللہ دا سونا محبوب تینو بلا رہا ہے آج میرے بھائیو دل تے ہاتھ رکھ کے دسنا ذرا کسے نو اگر سنے آ جاوے سیال شریف والے دا مرید ہوے پیغام آ جاوے تینو پیر صاحب پیر خانے تے بلا رہے نے اپنے آستانے تے بلا رہے نے کوئی کسے گولڑے شریف دا مرید ہوے اونوں سنے آ جاوے تینو گولڑے شریف والے بلا رہے نے کسے دعوت اسلامی والے ورکر نو اے سنے آ جاوے تینو پیر عطار بلاوندے پے نے اللہ دی قسم چا چڑھ
جاندے نے مریداں نال میں نے میرے پیر دسنے آ گیا ہے جدوں بڈھے بابے نو دسیا گیا کہ تن تیرے سونے محبوب نے بلایا ہے بابے دے دل اندر بہاراں آ گئیاں نے انہیں کنگھی کرنا شروع کر دیتی ہے سونے کپڑے پانا شروع کر دیتے نے اس نے جناب والا تیاری کرنا شروع کر دیتی ہے اجے بابے نو پتہ کوئی نہیں کہ کس واسطے میں بلایا گیا جدوں صحابی بلان والے نے ویکھیا کہ بابا تے بڑے انتظام اندر پہ گیا بڑیاں تیاریاں کرن لگ پیا او صحابی نے آکھیا دس تے صحیح اے ویکھ تے صحیح تینوں سرکار نے کس واسطے بلایا ہے او بابا کہنے لگا میں تے کوئی نہیں پتا حضور نے مینوں کیوں بلایا ہے او صحابی نے آکھیا تیرے جوان بیٹے نے تیرے خلاف شکایت لائی ہے کہ میرا بڑا باپ میرے مال چو خرچہ کر لیندا ہے جدوں اتنی گل سنی ہے وہ باپ دا چہرہ مرجھا گیا ہے بڑے بابے دا چہرہ مرجھا گیا ہے سارا کچھ اتنے چھوڑ دیتا ہے سر جھکا کے سرکار دی بارگاہ دی طرف چلنا شروع کر دیتا ہے جدوں حضور دی بارگاہ دے اندر پہنچے اللہ دے محبوب نے فرمایا اے بڑے بابے گلاں باتاں بعد وچ کرساں پہلو اے تے دس جدوں تو گھروں نکلدا پیا ہے تو دل وچ جڑے شعر آدا پیا ہے ذرا او شعر تے سنا دے جڑیاں گلاں تو کردا آیا ہے او تے ذرا مینوں سنا دے او بابا حضور دے قدماں تے ہاتھ رکھ کے کہندا ہے سونیا خدا دی عزت و جلال دی قسم ہے او شعر ہور کسے نو میں نہیں سنائے میں تے اپنے دل اندروں پڑھدا آیا اگر میری او گل تہانوں بھی پتہ چل گئی ہے تے مینوں اے گل پتہ لگ گئی ہے کہ اللہ نے تہانوں دلاں دے بھید جانن والا نبی بنا کے بھیجیا بابا آکھن لگا میں تے کسے نو شعر سنائی نہیں نہ کسے نے سنے نے پہلی باری او میں آپ اپنے دل دی آواز کڈی ہے تے سنے ہاں تو ہن او بھی پتہ لگ گیا کمال ہو گیا میرے آقا کریم نے فرمایا اے میرے صحابی بابا جی سامنے بیٹھ جاؤ جنوں پتہ ہے تہاڈا بیٹا تہاڈے خلاف شکایت لے کے آیا ہن او گلاں تے سناؤ جدوں تین اے پتہ لگا کہ پتر شکایت لان ٹر گیا تو کی سوچدا آیا ہے او بابا کہنے لگا یا رسول اللہ میں اے سوچدا آیا اوے میرے پترا کدی گھر بٹھا کے بھویں تو میں ڈانٹ لویں پر سونے دی بارگاہ دے اندر مینوں شرمندہ نہ کراویں حضور دی بارگاہ دے اندر میری شکایت نہ لگاویں اوے بچیا اتنا تے خیال کر لے جدوں تو نکا جیا ہے تو میرے گھر اندر پیدا ہویا میں اپنے واسطے جینا چھڈ دیتا ہے میں تیرے واسطے جینا شروع کر دیتا ہے میں تیرا مکان بنان دی تیاری اندر لگ گیا جدوں میرے پترا تو بیمار ہو ویندا ہے ساری رات تیری ماں تے میں جا کے گزار دیندے سا اساں تینوں اپنے جگر دا ٹکڑا بنایا نہ اساں تیرے واسطے دن ویکھیا نہ رات ویکھیا اسی محنتاں کردے رہے ہاں تینوں سینے نال لا کے سواندے رہے ہاں میرے بچیا تیرے وال کالے ہوندے گئے میرے وال چٹے ہوندے گئے تیری کمر سیدھی ہوندی گئی تیری دھون اچھی ہوندی گئی تیرا قد وددا گیا میری کمر جھکدی گئی جدوں تینوں بستر دی لوڑ پئی ہے پترا میں اپنے سینے تے تینوں سواندا رہیا تینوں سواری دی لوڑ پئی ہے میں اپنے کندھیاں تے تینوں بٹھاندا رہیا اوے میرے بچیا کدی اتنا میرا لحاظ کر جمیا جتنا کہ گواڈیاں دا لحاظ کردا ہے تاویں تو میرے آقا دی بارگاہ دے اندر مینوں آ کے شرمندہ نہیں کرانا جدوں بابا بولدا جا رہا ہے نال روندا جا رہا ہے او دیاں گلاں سن کے تیرے میرے آقا بھی روندے جا رہے نے او آکھن لگا یا رسول اللہ میں اے سوچدا آیا آج میں سرکار دی بارگاہ دے اندر کتنا پچی ہونا پوے گا اے بابا کیسا ہے جڑا اپنے پتر دے مال و دولت جو خرچہ کردا ہے پھر ہاتھ جوڑ کے بڈھا بابا آکھن لگا یا رسول اللہ ادھے کو پوچھو تے صحیح کیا میں جوا کھیڈدا واں یا میں شراب پیندا واں یا میں فضول خرچی کردا واں یا میں کوئی عیاشی کردا واں سونیا نا اللہ دی قسم چوا لو میں دے کوئی فضول خرچی نہ کردا کپڑے بھی میں او پاؤنا جڑے اے آپ مینوں لے کے دیندا ہے پگڑی بھی میں اوہی پاؤنا جڑی اے مینوں لے کے دیندا ہے نہ میں اپنی ذات تے کوئی خرچہ کردا واں سونیا
جدوں میں اپنی دھیاں دے گھر جاواں جڑیاں دیاں بہناں لگدیاں نے میرا دل کردا ہے خالی ہاتھ نہ جاواں اپنے دوترے واسطے کوئی تحفہ لے کے جاواں کوئی پھل فروٹ لے کے جاواں جدوں میں اپنی دھی دے ویڑے اندر داخل ہوواں گا میری بیٹی میرا استقبال کرے گی میرے دوترے میرا استقبال کرن گے میں کوئی تحفہ لے کے جاواں گا اور یا رسول اللہ جدوں میں اپنی بھیڑاں دے گھر وینا وا جڑیاں دیاں پھپھیاں لگدیاں نے میرا دل کردا ہے میں خالی ہاتھ نہ جاواں میں کوئی تحفہ لے کے جاواں بس میرے سونے آقا اے خرچہ ہے جڑا میں ادھے پچھے دسے تے میں نہ کردا وا اور میں کوئی خرچہ نہ کردا جدوں میرے آقا نے گلاں سنیاں نے اللہ دی قسم رحمت عالم دی اکھاں وچوں چھم چھم آنسو آ رہے نے سرکار نے فرمایا اے نوجوان کچھ تو لحاظ چا کیتا ہوندا تیرا پتر تیرا باپ تیرے نال کتنا محبت کردا رہیا اور تو اپنے پیو دی شکایت لے کے آ گیا میرے آقا نے ایک جملہ بولیا فرمایا اے جوان اذهب انت ومالک لابیک اوے جوانا میرے کو شکایت لے کے آنے والے یاد رکھ لے تیرے مال دا مالک بھی تیرا باپ ہے تیری جان دا مالک بھی تیرا باپ ہے اے او سبق ہے جڑا دوہن تے میں ساڈے آقا سکھا کے گئے نے اج اگر دیکھو نا کوئی بھی پیو یا ماں اپنی اولاد دے دشمن نہیں ہوندے انہاں واسطے کدی کسے مندہ نہیں سوچیا ہمیشہ اچھا سوچ دے نے اج اسی اللہ تعالیٰ گڈی دے وے نا کار کوئی اور شے اللہ تعالیٰ عطا کرے اسی پیچھے لکھ دے ہاں یہ میری ماں کی دعا ہے او بھائی ماں دعا کر دی ہے تے پیو بد دعاواں کردا بولو نا پیو بھی تے دعا ہی کردا نا اچھا اللہ تعالیٰ دے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات کہ جنت ماواں دے قدماں دے تھلے ہے ہن اے پتہ ہے اولاد دی جنت ماں دے قدماں تھلے تے اس ماں دی اپنی جنت اپنے شوہر دی خدمت اندر ہے ہن چٹی داڑھی والے بابے نے کیڑے پاسے لے کے ویسے اگر صرف ماں کی دعا ہے تے باپ دی دعا کیڑے پاسے اگر دعا لکھونی ہے نا جملہ لکھونا تے سارا مکمل جملہ لکھایا کر یہ میرے ماں باپ کی دعا ہے اللہ تعالیٰ نے دعا نو شفقت والا بنایا ہے اور دوستان گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ردر رب فی ردل والد کہ جس دے نال اس دا والد ناراض ہویا نا او دا اللہ بھی ناراض ہو جائے گا اور جس دے نال والد راضی ہو گیا او دے نال او دا رب بھی راضی ہو جائے گا اور او جنت والی دوجی حدیث پاک بھی نہ ڈرا لویے سرکار نے ارشاد فرمایا الوالد اوسط ابواب الجنہ کہ والد جنت دے دروازے وچوں سب تو بڑا وچکارلا دروازہ مین گیٹ ہے ادھے تو پتہ چلیا کہ جنت دے حقدار اساں بناں گے ماں دی خدمت دے نال اور جنت دا دروازہ کھلے گا باپ دی خدمت دے نال اچھا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بڑے جلیل القدر صحابی محدث مفسر فقیہ آپ دے بے شمار شاگرد سن آپ ایک دفعہ نا مدینہ پاک دی گلی اندر جا رہے سن کتھوں دی گلی اندر تھکتے نہیں پے تسی آکو سبحان اللہ مدینہ پاک دی گلی اندر جا رہے سن شاگرد آپ دے نال سجے کھبے آپ دے دوست احباب نے آپ نے بڑی سونی پگ اپنی سر تے رکھی ہوئی ہے جڑی علماء دا ایک خاصہ ہوندی ہے پگ دستار اپنی سر تے رکھی ہوئی ہے سامنے نا ایک سادہ جہا دیہاتی بڈھا بابا آیا سادہ جہا ملوٹے جہے اس نے کپڑے پائے ہوئے انجے بیچارہ نا بڑے سادگی دے انداز دے نال وہ چلدا آیا جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما آپ اپنی سواری تو تھلے آ گئے نے اس بڑھے بابے نو آپ نے جفا پا کے ملیا آج دے پتہ کی ہوندا اسی کپڑے پائے ہو نا ذرا کاٹن دے لٹھے دے یا کوئی چٹا سوٹ کوئی غریب ملوٹا بندہ وہ سلام لوے تے اسی دوروں ہی دو انگلیاں چچڑا چھڈ دیاں تے جے کوئی لینڈ کروزر والا وہ سلام کرے تے ساڈا دل کردا وا متھے تے دوویں ہاتھ رکھ کے سلام کریے تے نال اسی جے او لے کے آوے تے جفا بھی پاویے تے نال سنگی نو اسی آدے جس میں ملدا پے ہوساں تو تصویر بھی بنا لانی میں فیس بک تے بھی لاؤساں اج دے ساڈے سلام جڑے نے نا دنیا داری دے دکھاوے دے ہو گئے نے خدا دی قسم عزت والا سلام وہ ہے جڑا مصطفیٰ دی سنت دا حیا کر کے کیتا جائے میں عرض کر رہا ہوں
کہ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما آپ نے ویکھیا وہ بڑھا بابا سامنے آ گیا. آئیے دوستان گرامی قدر جدوں بابا سامنے آیا ہے عمر بن خطاب دا پتر عبداللہ بن عمر صحابہ دا استاد قرآن دیا تفسیرہ لکھن والا اللہ دے نبی دی حدیث دیا تشریحہ کرنے والا اپنی سواری تو زمین تے آ گئے نے چپھا پا کے ملے نے محبت نال گلاں باتاں پہ کر دینے. توجہ کرنا میرے بھائیو جدوں آپ جدا ہونے لگے نے اللہ دی عزت دی قسم عبداللہ بن عمر نے اپنے سر دی پگ لا کے اس بڑھے بابے دے سر تے سجا دیتی ہے. شاگرد عرض کیتا ہے اس بابے نو کہ پتہ تہاڈی پگ کیڑی شان والی ہے تہاڈی دستار کیڑی قیمت والی ہے اے تے ساڈے کولوں پوچھو سن پتہ ہے اس پگ دیاں قیمتاں کہ نے. اے بابا تے دیہاتی آئی اینو تے تسی چند روپیے دے چھڈو آتا وی خوش ہو وینا ہے. ہن سننا عمر بن خطاب دے پتر دا جواب سننا. آپ نے فرمایا تہن کیا پتا اے بابا مینو کیڑا پیارا لگدا ہے. سنگیاں پوچھیا استاد جی کیوں پیارا لگدا ہے؟ فرمایا مینو اس تو پیارا لگدا ہے اے میرے باپ عمر نال پیار کرنے والا ہے. ادا ٹبر میرے ابے دے نال پیار کرنے والا ہے میرے والد محترم دا حیا کرنے والا ہے. اس واسطے دوستان گرامی قدر میرے آقا دی حدیث سے پا کے نبیوں دے سردار نے فرمایا امام الانبیاء نے فرمایا جڑا بندہ اے چاہندا ہے اللہ تعالی او دی صحت اندر بھی برکت دے رزق اندر بھی برکت دے او دی زندگی اندر بھی برکتاں دے اپنے قریبی رشتہ داراں دے نال حسن سلوک کیتا کرے اپنے رشتہ داراں دے نال چنگا سلوک کیتا کرے اللہ او دی جان تے مال اندر خیر و برکت عطا فرمائے گا. اور دوستان گرامی قدر جدو اے دنیا تو والدین رخصت ہو جاویں ماں یا باپ ایمان والے دنیا تو ٹر جان. اور اے دی میں گل دس دیواں کہ ساڈا دین کیڑا عزت والا ہے. دنیا تے کئی مذہب ایسے بھی موجود نے جدو بندہ فوت ہو جاوے سکے بھرا اگ لا کے دی میت نو ساڑ چھڑ دینے. کئی مذہب ایسے نے کہ جدو بندہ فوت ہو جاوے اون گردن اندر رسی پا کے گھسیٹ کے اروڑی تے سٹکے آویندے نے. کئی مذہب ایسے نے جڑے میت نو دریاواں دے اندر بہا دیندے نے. میرے بھائیو کئی مذہب ایسے بھی ہیں جڑے اپنی میت نو جا کے ویرانے اندر لٹکا کے آویندے نے پرندے دا گوشت نوچ کے کھا ویندے نے. پر تیرا میرا دین کیڑا عزت والا جدو مسلمان دنیا تو چلا جاوے حکم ہوندا ہے بھاویں مزدور بندہ ہے یا در در دا گدا ہے ساری زندگی بھاویں چٹا کپڑا نصیب ہویا یا نہیں ہویا ہن عزت دے نال اینو سونا غسل دتا جاوے کفن پایا جاوے کندھیاں تے چا کے موڈیاں تے اٹھا کے قبرستان لے کے جاؤ ادب احترام دے نال چلنا ہے مٹھا مٹھا چلنا ہے تیز بھی نہیں چلنا جا کے قبر دے حوالے کرنا ہے انہوں سامنے رکھنا ہے. امام بھی دے تو پیچھے کھڑوے گا ساری زندگی دی ہر نواز دا کلی آیا ہے امام سارے تو اگے ہوندا امام تو اگے کوئی نہیں ہوندا. لیکن اے اج جڑا رب دا مہمان بن کے جا رہا ہے اے امام تو بھی اگے رکھیا جائے گا. اساں سوال کیتا مولا وجہ کی ہے آج انہوں اتنی کیوں شان دیتی جا رہی ہے؟ فرمایا انہوں شان اس واسطے دیتی جا رہی ہے اے رب دا مہمان بن کے جا رہا ہے اے رب دا مہمان بن کے جا رہا ہے. اور دوستان گرامی قدر اساں پوچھیا یا اللہ اے جڑا اتنا ساریاں عزتاں ودھدیاں پیاں نے اتنے سونے غسل دتے جا رہے نے کفن پہنائے جا رہے نے یا اللہ موڈیاں تے چایا جا رہا خوشبوواں لگائیاں جا رہی نے دعاواں منگیاں جا رہی نے اے دے اندر ساڈیاں کوٹھیاں دا کمال ہے ساڈیاں کاراں دا کمال ہے ساڈے مربیاں تے جائیداداں دی وجہ تو سن عزت دتی جا رہی ہے. فرمایا نام تیریاں کوٹھیاں کاراں دی وجہ تو عزت صرف اس وقت تک ہے جدو تک تیری جان جسم اندر باقی ہے. جدو روح پرواز کر جائے گی اوتے تو بعد جتنا بھی حیا کیتا جائے گا او تیرا نہیں کیتا جائے گا محمد کلمے دا حیا کیتا جائے گا. کیونکہ اے کلمہ عرشوں آیا ہے اے کلمہ عرشوں آیا ہے جبریل امین لے آیا ہے نبی پاک نے خود فرمایا ہے پڑھو لا الہ الا اللہ حق لا
الہ مل کے پڑھ لو میرے بھائیوں میرے دوستوں اللہ دے نبی دا فرمان ہے اور قرآن دا پیغام ہے جدو کوئی بندہ کوئی بھی گل کردا ہے چنگی کرے یا ماری کرے جڑیاں چیزاں سندیاں پئی ہونیاں نے قیامت والے دن دیاں گواہی دے دینیاں نے اج ماحول تے اعتباراں اے ساریاں فصلاں بھی تیری میری آواز دی گواہ بن جاویں کہ یا اللہ تیرا کلمہ دنیا تے پڑھدا رہیا پڑھ لا الہ حق لا الہ الا اللہ اس کلمے دے راز نیارے نے سمجھ آندی بھی ہے کوئی نہ اس کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھ لا الہ الا اللہ حق لا الا اللہ وچ قبر دے دل گھبراوے گا وچ قبر دے دل گھبراوے گا اوتھے کوئی نہ آن بچاوے گا اوتھے کوئی نہ آن بچاوے گا پر اوتھے کملی والا آوے گا پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا وقضا ربک تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے اللہ تعبدوا الا ایاہ کہ رب تو سوا کسی دی عبادت نہیں کرنی وبالوالدین احسانا والدین دے نال حسن سلوک کرنا ہے اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا ایک فرمان علی شان پیش کر کے میں اپنی گفتگو ختم کر رہے ہیں آپ نے فرمایا کہ میں دنیا اتے مختلف علاقیاں دا دورہ کیتا میں لوگاں دے حالات ویکھے اے سیدنا صدیق اکبر دی گل پیا کردا آپ نے فرمایا کہ دنیا اتے انسان جیڑا بھی عمل کر سینا چنگا یا ماڑا او دی سزا یا جزا اللہ آخرت وچ دے گا لیکن ایک عمل اے ہو جیا ماں باپ دے نال جیڑا سلوک اج کر کے ویسے اوہی سلوک تیری اولاد تیرے نال کر سکے اے دنیا تے ویکھ کے جاویں گا اگر انسان دے بڑھے والدین کول موجود ہون چھوٹے چھوٹے بچے ہون تے او باپ اپنے ماں پیو نو ادب نال بولے او پانی منگن تے سونا احترام نال پانی پیش کرے انہاں نوں دوائی دی لوڑ ہوے متھے تے وٹ چاڑے بنا دوائی لے کے دے انہاں دے موسم دے مطابق سونے کپڑے ستھرے لے کے انہاں نوں دے احترام کرے تے اے نقشہ او دی اولاد دے دلاں دے اندر بہ جاوے گا اے بندہ جدوں آپ بڈھا ہو جائے گا نا اس وقت ایدی اولاد ایدے نال حسن سلوک کرے گی دوستان گرامی قدر انہاں دعاواں دے نال اور انہاں گلاں دے نال اپنی گفتگو دا اختتام کر رہے ہیں کہ اللہ تعالیٰ نے اے شفقتاں اور محبتاں والے اے دوویں رشتے ماں اور باپ والے جڑے انسان نو عطا کیتے نے انہاں دے مرن تو بعد بھی انسان تے انہاں دا حق ختم نہیں ہوندا بلکہ حق باقی رہندے نے سرکار نے فرمایا جدوں کسی دا ماں یا باپ فوت ہو جاوے نا سب تو پہلا حق انہاں دا جڑا والدین تے فرض ہوندا او کی ہے انہاں دی نماز جنازہ نماز جنازہ اس دا اہتمام کرن اور شریعت دیاں جڑی کیٹیگریز نے جڑی درجہ بندی ہے او دے اندر ایک حکم اے بھی ہے کہ ماں یا باپ فوت ہو جاوے تے پتر آپ جنازہ پڑھائے سمجھ آندی بھی کہ نہیں آندی بیٹا آپ جنازہ پڑھائے خدا دی قسم ہے قاری صاحب نے بھی کئی جنازے پڑھائے اس سن اسی بھی عموماً جنازے پڑھاندے رہنے ہیں مولویاں دیاں زندگیاں گزر وینیاں جنازے پڑھانے ہیں انہاں واسطے ایک روٹین دا کم ہوندا جیڑا بھی فوت ہو گیا انہاں دے واسطے دعا منگنی ہے اور ڈٹو دعا یقیناً منگنی ہے لیکن جدو پیو دی چارپائی سامنے پئی ہوے جیڑی ڈٹو دعا پتر منگنی ہے او دنیا دا کوئی مولوی نہیں منگ سکدا جدو ماں دی میت سامنے پئی ہوے تے بیٹے نے جیڑی دعا منگنی ہے او دعا کوئی اور انسان منگ سکدا نہیں لیکن سن جنازہ پڑھاونا تے رہ گیا ایک پاسے پڑھنا بھی آندا ہوئے تا نا
دعا ہے اللہ تعالی سارے لوگاں نو سارے مسلماناں نو اپنی ذمہ داریاں اور اپنے حقوق و فرائض نو سمجھن دی توفیق نصیب فرمائے حضور نے ارشاد فرمایا کہ دوجا حق کیڑا ہوندا ہے کہ جدوں وہ فوت ہو جان اس تو بعد بھی انہاں واسطے دعائے مغفرت کردے رہن اور حضور دا ایک بہترین فرمان سنا کے گفتگو مکا رہے ہیں سرکار نے فرمایا کہ جنہ بندیاں دے نال ماں پیو جوندیاں سلام دعا کر کے تے خوش ہوندے آئے نا رشتہ داری اندر عام محلے داری اندر انہاں نال اگر اولاد چنگا سلوک کر سینا تے قبر دے اندر او والدین اپنی اولاد تے راضی ہو جاسن دعا ہے کریم خالق و مالک سنسارے نو نیک اعمال دی توفیق نصیب فرمائے اللہ تعالی ساڈا سارے دا خاتمہ بالخیر فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین